رات آ گئی ہن اللہ تعالیٰ نے جناب اپنے محبوب نو بھیجن دا پروگرام بنایا تے جدو جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ فرماندیاں نے جدو اے نور میرے کول آیا نا تے پھر میرے کول خوشبوئاں آندیاں نے خوشبوئیں آندیاں نے آپ فرما دیاں نے پھر کہ ہر مہینے ایک نبی آ کے مبارک دیندہ ہے آمنہ تینوں مبارک ہوئے تو امام الانبیاء دی ماں بننے والی ہیں جناب سیدہ آمنہ سلام اللہ علیہ فرما دیاں نے جدو میں چلنیاں اگر پتھریلی زمین دے پیر رکھنیاں پتھر تھلو نرم ہو جاندے نے موم دے بن جاندے نے فرمایا میں سکی زمین دے پیر رکھنیاں سبزہ ہو گیا ہوندہ ہے ہرا ہو جاندہ ہے درخت پہاڑ بھی مینوں سلام کہندے نے سارے دلود و سلام کہندے نے آپ فرما دیاں نے مکے دی بیبیاں کہندیاں نے نہیں آمنہ تو جوان جوہان ہے خوشبو نہ لایا کر تو خوشبو نہ لایا کر کیونکہ تھوڑے دن ہوئے نے تیرا خامد فوت ہو گیا ہے خوشبو نہ لایا کر آپ فرمانی مکے والیو پریشان نہ ہو وہ اے خوشبو میں نہیں لاندی پر جدوں دا نور میرے کو لایا ہے خوشبو ادو دیاں آندیاں نے اے خوشبوئیں ادو آندیاں نے آپ فرما دیاں جدو میں پانی بھرن واسطے جانیاں کھوتے باقی عورتاں کڑیاں نے ڈول سٹ دیاں نے رسی نال پانی کھچ دیاں نے آپ فرما دیاں جدو میں جانیاں پانی کھچن دی لوڑ نہیں پیندی ڈول سٹن دی لوڑ نہیں پیندی میں کنارے تے کھلونیاں پانی میرے قدماں دے بوسے لینا ہے سیدہ آمنہ فرما دیا نے پھر وقت گزردہ چلا گیا 12 ربیع الاول دی رات آ گئی ہن دن عرض کردہ مولا محبوب میرے وچ بھیج رات کے دی مولا میرے وچ بھیج رب کائنات نے فرمایا اے دن تم ہی خوش ہو جا اے رات تم ہی خوش ہو جا دوواں دی دعا قبول کر لئیے تسی سوچو گے اے کیویں بھئی دن بھی کیویں تے رات بھی کیویں کیونکہ رب کائنات نے دوواں دی دعا سن لئیے کیونکہ محبوب نو بھیجنا ہے فرمایا آج خوشی دا ویلا ہے ہر ایک چیز خوشیاں منا رہی ہے فرمایا رات خوشیاں منائے گی دن بھی خوشیاں منائے گا کیونکہ رات جا رہی ہوئے گی دن آ رہا ہوئے گا نور پیر دا ویلا ہوئے گا اس وقت میرا محبوب آ جائے گا کسی عاشق نے بڑا ترجمہ کیتا ہے کہ تارے گئے اڑیک دے پو پھٹی چڑیاں بولیاں درے یتیم آیا کعبہ مہکیا ٹہکیا بت ڈگ پے ہو مکے وچ جد نبی کریم آیا او عزیزان گرامی قدر چونکہ محمد اللہ دے رسول نے ہن رسول کائنات سرور عالم صلی اللہ علیہ وسلم دی ولادت دی گھڑی قریب آئی ہے جناب سیدہ آمنہ فرما دیا نے کہ میں بھی کی ویکھنیاں کہ میرے گھر دے بنیرے تے چھوٹے چھوٹے